او دے میدان وچ نا میرے آقا کریم دا غلام عکاشہ بن محسن، عکاشہ بن اے محسن سواد دے نال نیم ہے اگو سواد اگو نون، اے چار روپ دا مجموعہ ہے عکاشہ بن محسن۔ اے جنگ پہ لڑ دے تے تلوار ٹوٹ گئی، لڑدیاں لڑدیاں تلوار دے گئے ٹکڑے، تے سرکار دا غلام پریشان نہیں ہویا۔ میرے آقا دی بارگاہ چاہ کرنا سونا تلوار ٹوٹ گئی ہے تے میرے نبی نے یہ نہیں فرمایا بھی کسی لوہار ال جاؤ، نہیں، جڑا میں لفظ بولا نا مختار کل نبی تے پاورفل نبی، ایویں نہیں بولیا۔ عکاشہ بن محسن نو میرے کریم نبی نے فرمایا انج کر جا کھجور دی سوٹی لے آ۔ ہن جنگ سوٹی چاہی دی، بولتا صحیح اللہ دے نیک بندے ہو، صرف شیران تے راضی نہ رہ کرو، اشارے بھی سمجھے کرو۔ عکاشہ بن محسن دا عقیدہ دیکھو، یقین محکم تے پختہ عزم دیکھو۔ حضرات توجہ چاہنا، میرے کریم نبی نے پیار کرنے والے ہو، میرے نبی نے فرمایا عکاشہ بن محسن جا، اگر تینوں تلوار چاہی دیئے نا، فرمایا کھجور دی سوٹی توڑ کے لے آ۔ صحابی کہتے سونیا تلوار ٹوٹ گئی، آقا فرماندے سوٹی لے آ۔ سوال گندم جواب چنا، میرے مصطفیٰ کریم دا غلام پریشان نہیں ہویا، چلدا چلدا سوٹی توڑ کے میرے آقا دی بارگاہ وچ لے کے آیا۔ بس میرے نبی نے ہاتھ لگایا، حضور نے فرمایا غلامہ لے جا۔ عکاشہ بن محسن نے اس سے سوٹی نو انج کر کے گھمایا، اللہ دی عزت و جلال دی قسم ہے وہ سوٹی سوٹی نہیں رہی بلکہ چمکن والی تلوار بن گئی۔ اور بولے میرے مزاج کے مطابق اگر میرا کو سبحان اللہ، اے دل آ گیا کو سبحان اللہ۔ جس نبی دے ہاتھ چے کمال ہے، اس نبی دے وجود کتنا کمال ہے، جس نبی دے ہاتھ چے کمال ہے، او دیا پنج انگلیاں وچ کتنا کمال ہے، او دیا پنج انگلیاں وچ کتنا کمال ہے، او دے سارے تانے کتنا کمال ہے، جن دے ایک تانے چٹا کمال ہے، او دے پانچ تانے وچ کتنا کمال ہے۔ ساتھیو بحمدی تعالی علامہ سید احمد اسد صاحب دا او کلپ میرے کول موجود ہے۔ آ جڑا دوجا ٹبر ہے نا میلاد مصطفیٰ دے منکر، جنیاں دے منکر، جنیاں دے منکر، او نام دے سٹیج تے جنگ پہ کے شہید احمد اسد سر تے قرآن رکھ کے آکھے آئی بس سچا عقیدہ وہی ہے جے وچ یا رسول اللہ دے نعرے لگ دے۔ اس واسطے خدا را اپنی اولاد نو دین دا راغب کرو، لوگاں نو دین پڑھاؤ۔ اے بچے جڑے دو چار پڑھائیں نا، اے صرف اس سے تو پڑھائیں بھئی نانو مزید شوق پیدا ہو اور دوجہ نو بھی دیکھ کے شوق پیدا ہو۔ سمجھ آ رہی؟ انہاں دی حوصلہ افزائی یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ وہ بندے دے چار پتر ہوئے نا تو کہندا میں ایک نو ڈاکٹر بناواں گا، ایک نو سیاستدان بناواں گا، ایک نو جناب پروفیسر بناواں گا۔ اگر علم ساریاں دا ٹھیک ہے، وہ جڑا گھارے چوندہ نا ذرا کم عقل تھوڑا جا ترما تو مختلف، اسی کہنے ہیں بینو مولویاں دے پیٹے پاوے درس دی دال کھاوے، اے درس چ مڈی لواوے، اوتے چھتر چھتر کھاوے، مولوی بن جاوے۔ ہاں جی تمہیں پتہ کی ہوندا گھارے دکھ سکھ ہر بندے دے نال فوتگی موت بر حق ہے، گھارے فوتگی ہو جاوے نا تو میں بڑے چیلنج نال تے جیندے جنگ دے مجمع وچ اتنے لوگاں دے سامنے پیانا، اولے پتہ کی ہوندا اولے موڑ میں دسو بغیر سائنس دان نو سدیے اس آ کے آکھنا بھی یا اللہ سونیا جتنی میں سائنس پڑھی ہے، جتنا میں دنیا دے علم حاصل کیتا ہے او دا سالے ثواب میں بابے نو پیش کرنا۔ سیانے بندے بیٹھو بابا بخشیدہ سی پروفیسر آ کے آکھے بھی اللہ جڑی میں انگلش پڑھی، ریاضی پڑھی، فزکس پڑھی، بایولوجی پڑھی، کیمسٹری پڑھی، اے دا ثواب میں اس میت نو دینا، دسو بابا بخشیدہ سی اولے پتہ کون کام آئے گا؟ او جنہوں اسا کملا جلا بے وقوف کے سارے جہان تو نکھٹو سمجھ کے قرآن مجید دے حوالے کیتا۔ میں تے بابا جی خادم حسین رضوی دا نوکر ہاں، میں بابا جی رضوی دا سٹے پہ سنیا سی، بابا جی کہندے نے میری چٹی داڑھی ہو گئی، ساری زندگی میں مصطفیٰ دی حدیث پڑھائی ہے، ہزارہ مفتی میرے شاگرد نے، میں زندگی دے بندہ نہیں دیکھیا، ارے جڑا دین نال جڑیا ہوئے تے موڑو ذلیل ہویا ہوئے۔ اب ایک سارے میرے تو اچھے کردار دے حوالے نال، اعمال دے حوالے نال، مگر تسا میں اتنے بٹھایا رسول اللہ دے منبر تے، اودی وجہ کی ہے میرا تعارف ہے نہیں کہ میں استاد دا بیٹا، میرا تعارف ہے نہیں کہ میرا تعلق فلاں آدمی نال نہیں، میرا تعلق ہے کہ میں کتا پاک رسول اللہ دا، میرا تعلق ہے، میرا تعلق مصطفیٰ کریم دے دین نال ہے، میرے سینے وچ مصطفیٰ دا قرآن ہے۔ اپنی اولاد کو قرآن پڑھاؤ، مصطفیٰ کی حدیث پڑھاؤ، رب کعبہ کی قسم جب قیامت کا دن ہوگا اللہ فرمائے گا حافظ قرآن تو قرآن پڑھتا جا، اپنے ماں باپ کو ساتھ لیتا جا، تو تیرا قرآن مک جائے گا ہو کہ تیرے کا حل نصیب ہو جائے۔ اس قرآن نو ہلکا نہ جان،
ہن تے وقت تو آ گیا بھی جناب سکوٹراں تے بندے قرآن بیچدے بدن بیکارے تے لے لو. میں غلط گل دا کہہ نہیں ذمہ دار آدمی ہاں تے صبح شام چلن والا بندہ تے میں گل ہوئی کدا جڑی تھڑے کو امرود لینے تے نقدو نقدی شادی تے کپڑے لینے تے باویں قرضہ لینا پوے او مانگ کے پیسے لے کے نقد لے اونے. وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر. اس قرآن دی فضیلت سمجھنی ہے تو امام غزالی تو پوچھ. عمر ابن خطاب دے دور وچ نا روم دے بادشاہ دے سر درد بڑی ہوندی ہے تے آپ نے فرمایا بھی او دا جڑا سر تے او تاج پیندا نہ تھک تے نہیں گیا بھائی جان. اچھا چلو مہربانی ذرا ذوق نہ کھو سبحان اللہ سبحان اللہ. عمر ابن خطاب نے فرمایا جڑا سر تے او تاج پاندا ہے نا فرماؤ لے کے میری بارگاہ چاؤ. او تاج لے آندا عمر ابن خطاب دی بارگاہ پیش کیتا کہ آپ نے اس دور دے مطابق لکھن دا جو ذریعہ سی بطور مثال کہہ رہا بھی آپ نے کاغذ تے کچھ لکھیا تے فرمایا کہ اینو اے دے تاج سی دے وہ. او روم دے بادشاہ کول پہنچیا تاج دے وچ او تعویذ سیتا ہویا آ اون سر تے پا لیا سر تے پیندا درد ٹر جاندی لا دیندا تے موڑ آ جاندی سر تے پیندا تے درد موڑ ٹر جاندی لا دیندا تے پھر آ جاندی. او غصے وچ آ کے اونے پھاڑیا تے وچوں نکلا ٹکڑا اوتے لکھیا کہ یہ بسم اللہ الرحمن الرحیم. او روم دا بادشاہ مچلیا تڑپیا اس آکھیا میں مصطفی کریم دا کلمہ پڑھن دا اعلان کر رہا حضور دی محبت دا پٹا اپنے گلے وچ پانے دا اعلان کر رہا. او دی رایا ساری میدان وچ آ گئی. انہاں کہ بادشاہ اے تیرے اس قدم دی وجہ کی ہے؟ اس آکھیا میں کلمہ کیوں نہ پڑھا او جنہ دے قرآن دے ایک جملے دے کے کمال ہے انہاں دا سارا قرآن کے دے کمال ہے. اپنی اولاد کو علم دین سکھا. وقت ایسا آ گیا چھوٹے بچے نو موبائل اور میں حیران اللہ تعالیٰ ساری قوم نو ہدایت دے وے. او اگے بھی کو بچے نکے نکے تسبیح لئی ودے ہوندے ہن ہن او کلیکٹر تے لئی ودے ہوندے جڑے او دو او وٹے جا سوٹ جناب رسیاں دے نال لٹکے ہوئے اور میں بڑے بڑے بندیاں نو ویکھیا. مطلب کہ بھی جڑی چیز سوشل میڈیا تے بنائیں دے اونوں سی فالو کر لینا. ساڈے رہنما کرکٹر نہیں ہے ساڈے آئیڈیل فنکار دی شان روکڑی ہو رہی تو دوجے تیجے بندے نہیں ہیں. ساڈے رہنما جنہاں نو اساں فالو کرنا ہے او یا عمر ابن خطاب ہے یا مولا علی ہے یا میر علی شاہ ہے. میر علی شاہ اور بحمدی تعالی ہے نعرہ لگدا ہے تاجدار ختم نبوت. اس نعرے دے پیچھے خون بھی سنیاں دا خون بھی. میں اپنے والد صاحب تو سنیا ہے بھی جڑی اگے والی مسجد ہے نا اے اہل سنت دے کول ہوندی ہے اور اتنے بہت بڑی ختم نبوت کانفرنس ہوندی ہے. ٹھیک ہے جی. پھر دور بدلیا سنیاں دے ووٹاں نال او ایم پی اے بن گئے. ساڈے ووٹ لے کے جلسے بھی ساڈے بند سپیکراں تے بھی سب تے پابندی لیکن ساڈی قوم نو عقل موڑ بھی نہیں ہونا. انہاں 5 لیٹر پیٹرول واسطے 14 اگست نو موڑ بھی اوتھے ڈیرے تے ہی پاؤندے. خدا دا نام کچھ اپنی ضمیر دی بات اپنا ضمیر بھی یار کچھ ہونا چاہیے. انہاں دنیا تے سانو ککھ بھی نہیں دینا اسی پھر بھی اپنی مزدوری کر کے آپ ہی روٹی کھانی. سانو نہ عمران خان کچھ دینا نہ میاں صاحب کچھ دینا نہ زرداری کچھ دینا. سانو جدوں بھی کچھ ملے گا دین مصطفیٰ دا صدقہ ہی سانو سب کچھ عطا کیتا. وہ زمانے میں معزز تھے مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر. اس قرآن نو اہمیت دے جتے تیرا بچہ ایم اے کر جائے نال انہوں حافظ قرآن بھی بنا انہوں علم دین پڑھا تاکہ انہوں قرآن اور بندے کہتے ہیں جی چھڑ دیو مولویاں نو آپ قرآن دا ترجمہ پڑھو آپ حدیث پڑھو تے محقق بن جاؤ. او بھائی لوہاراں دا کام سیکھن واسطے لوہار کول چل کے جانا پیندا ہے. پالش والے بندے کام سیکھن واسطے پالش والے کاریگر چل کے جانا کاریگر کول چل کے جانا پوندا ہے. ایڈا لسا دین ہو گیا بھی دین آپ ہی اکلے چا جانا. اس واسطے میرے دوست یہ میرے دل دا درد سی جڑا میں جناب تک پہنچانا چاہنا. میری ڈیوٹی یہ ہے کہ منبر تے میں بیٹھا میرا تقاضا یہ ہے کہ میں ایتھے بیٹھ کے آپ کو چیزاں بیان کراں جنہاں دے بارے سانو کل نو پوچھ ہونی. اے نہیں پوچھ ہونی بھی جناب وہ مولا علی تے امیر معاویہ دی جنگ کیوں ہوئی ہے. اے سانو کیوں پوچھ ہونی. ہاں اے پوچھ ہونی بھی نہ حیا کیتے کہ کوئی نہیں.
بزرگاں نے منیا کہ کوئی نہ. میرے نبی دی حدیث ہے, سرکار فرماندے جی ایک منٹ میں موقع دینا آپ کو. میرے آقا نے فرمایا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا. حضور فرماندے کہ جو ہمارے چھوٹوں پہ شفقت نہ کرے, بڑوں کا ادب نہ کرے, سرکار فرماتے ہیں وہ ہم میں سے نہیں ہے. تے جڑا بندہ بیٹھ کے انہاں لوگاں نو مطلب اعتراضات کر رہا ہے جنہاں دی وجہ تو بر صغیر دین پھیلیا ہے, جنہاں دیاں نظراں نال دین پھیلیا. 2 نمبر پیراں دے تے اسی بھی خلاف ہاں. اسی کہنے ہیں جو پیر وہ ہوتا ہے جو نظروں کو جھکائے تو مدینے کی گلی یاد آ جائے, اگر نظروں کو اٹھا دے تو مدینے والے کے چہرے پہ چلی جائے. اس لیے جو حقیقی بزرگ ہیں اللہ کے کامل ولی ہیں, اینا تسی لکھی بال ٹور جاؤ سیداں دے منہ تو پتہ لگدا ہے اللہ دے ولی ہیں. سیاہ شریف ٹور جاؤ اوتھے جتنے کامل ولی نے پتہ لگدا ہے اللہ دے ولی ہیں. بڑیاں مچھاں رکھ لینیاں, داڑھی منا دینی, ٹل پا لینے, مدریاں 4 حالانکہ مرد واسطے 4.5 ماشے تو کم. اے سنارے نے پوچھ لیا بھی 4.5 ماشے کتنے ہوندے. ایک چاندی دی انگوٹھی مرد نو پہنی جائز ہے, صرف ایک انگوٹھی. ہاں جی 4 انگلیاں تو مطلب وہ پھر چاراں دے وچ او 3 نہ پائیاں ہوندیاں. اس چیز کی اجازت نہیں ہے. تے منت بھی میرے مسلمان بھائیو من جڑا تعلق شریعت دے نال ہے. مولا حسن تے مولا حسین بیمار ہوئے, اصل وچ انہاں گلاں دے ٹائم بندے نوں نیند آ جاندی ہے, یہ بھی بڑا مسئلہ ہے. مولا حسن تے مولا حسین بیمار ہوئے, جناب مولا کائنات مولا علی نے, سیدہ فاطمہ نے, حضرت بی بی فضہ نے انہاں بلا منت کی مننی. انہاں کہ اللہ سونیا جے شہزادیاں نوں صحت ہو گئی نا تے اسی 3 روزے رکھساں. او بھائی جنہاں دے گھر دی شریعت ہے انہاں تے منتاں ایو جیاں منیاں تے اسی 10ویں تے ہور دے ٹر جانے ہیں, 13ویں تے ہور دے ٹر جانے ہیں, 24 محرم تے ہور دے ٹر جانے ہیں. اپنے بزرگاں دے نظریات دے عمل کر. تیرے بزرگ جنہاں دا تو مرید ہے, تیرے پیر کیڑے عقیدے تے قائم ہے, جدوں مرشد دے قدم نقش قدم تو ہٹ جائے گا تے پھر تیرا تھڑکنا اے مقدر بن جائے گا. اپنے بزرگاں دے نقش قدم تے چلو, جس طریقے نال جناب دے والدین تربیت کیتی انہاں نوں سمجھو. میں اپنی ماما بہناں نوں عرض کراں گا کہ جتھے بچے نوں ٹیوشن جان دی 20 روپے خرچی دیندے ہو اوتھے 50 روپے نوں مدرسے جان دی دیو. بابا فرید دی سیرت پڑھو. بابا فرید دی ماں نے اپنے پتر بابے فرید نو نماز تے کیویں لایا ہے؟ انہاں کہا پتر نماز پڑھیا کر. اما جی نماز پڑھیا کی مل سی؟ بابا فرید نو شکر پسند ہے, یا کیا پترا شکر ملے گی. بابے فرید دی ماں نے کول کھلو کے وضو کرایا, سمجھایا کہ پتر کروڑی این کرنی ہے, استنجا این کریدا ہے, ناک وچ پانی این پاویدا ہے, چہرہ این دھویدا ہے. جناب بچے نو وضو کرایا, مصلی تے کھلاریا. او دے بابا فرید وضو کرن گیا, پیچھے ماں نے مصلی تھلے پوڑی بنا کے شکر دی رکھ چھڈی. طریقہ ہوندا نا ہر کام دا, سمجھاون دا طریقہ ہوندا ہے. ہاں جی ولاون دا بھی طریقہ ہوندا تے ماں تو زیادہ میرا خیال ہے کوئی بندہ ولا نہیں سکدا اپنے بچے نو. ماں کول بڑے ٹچ ہوندے نے. ماں نے تھلے رکھ دتی پوڑی, بابے فرید نماز پڑھی, سلام پھیریا, مصلی چا تھلو پوڑی. دوویں دن, تریے دن, چوتھے دن, ایک دن بابا فرید اپنے ہم عمر ساتھی نال بیلی نال کھیڈن گئے, کان تے اذان پئی تو نسے فورن آ کے مصلی تے کھڑے ہو گئے. ماں نے آکھیا پترا وضو نہیں کرنا؟ اما جی میں کر کیتا ہے وضو. ماں نے فورن ہاتھ چال بھئی یا اللہ لگدا ہے اج بھید کھل جائے گا. ہائے ہائے اج بھید کھل جائے گا. حضرات توجہ چاہنا, اے دیکھو ساڈے بزرگاں دی سیرت کیسی ہے. آپ کی والدہ صاحبہ نے فرمایا بیٹا اج وضو نہیں کرنا. آکھیا اما جی میں وضو کر کے آیا ہاں. حضرت بابا فرید دی ماں نے ہاتھ چک لے, مولا میں ایتھوں تک لیونا میرا کم سی, اج بیٹا تو پردہ اٹھا دے تاں وی تو مہربان ہے, اگر پردے کچی رکھی تاں وی تو مہربان ہے. خدا میں پیغام دے کے جا رہے ہیں, اپنی تقریر دا سارا حصہ میں اس چیز کو ضروری سمجھ رہا ہوں. حضرت بابا فرید نے فرمایا اما جی میں وضو کر کے آیا. ادھر فرید دی ماں نے ہاتھ چک لے, فرید نے سلام پھیریا, حضرات تھلو مصلی چایا, اگے پوری لپٹی آئی. اج بچہ سارا فاٹا نظر آیا.